اندر اک نکھڑیاں والا آیا، آ کے دیواراں چمدا اے، نکے نکیاں چیزاں چم کے روندا اے۔ فرماندی اے، اوہدی حالت ویکھ کے میں وی رون لگ پئی۔ اوہ روندا روندا باہر نکلیا، دروازے چ جا کے اوہنے مڑ کے ویکھیا، کہن لگا، کملی والیا، میں بڑی دور تیرا دیوانہ بسدا ای، ملن آیا سی، ٹر چلیا۔ کجھ نہیں منگدا، اکو ای عرض کر چلیا، جدوں قیامت دا دیہاڑا آوے، اپنے عاشقاں دی گنتی کریں، وچ میری گنتی کر لیا۔ اماں عائشہ فرماندی اے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ فرماندی اے، روندا ای نکل گیا۔ تھوڑی دیر بعد حضور حجرے چ آئے۔ میرے آقا نے حجرے چ نور ویکھ کے فرمایا، عائشہ، کون آیا سی؟ عرض کیتی، سوہنا، تیرا کوئی اویس آیا سی۔ فرمایا، کیویں دا سی؟ آکھیا، والاں چ دھوڑ، پیراں وچ چھالے، اونٹ دی کھل دا پھٹیا لباس۔ کوئی درویش سی سوہنیا، کدھروں دوروں ای آیا سی۔ رو کے فرمایا، واہ آؤن والیا، آپ ٹر گیا ایں تے خوشبوآں محمد دے ویہڑے چھڈ گیا ایں۔ فرمایا، صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لیاؤ۔ صحابہ بڑا دوڑے، مگر خواجہ اویس قرنی مدینے دی جو چوں باہر نکل گئے۔ فیصل آباد والیو، اجے شام نہ پئی تے اویس مڑ گھر وی آ گئے۔ نبینی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہن لگی، وی اویس آ گئے؟ دکھ نال بولیا ای نہ گیا۔ اماں کہن لگی، وے نبی ویکھ آیا۔ رو کے ماں دے قدم پھڑ کے کہن لگے، اماں، لگدا روندیاں ای مر جانا اے۔ اماں کہن لگی، وے کی ہویا؟ عرض کیتی، اماں، کملی والے گھر نہیں ملے۔ نوجوانو، اماں نے قدماں توں پھڑ کے سینے لا لیا۔ اماں کہن لگی، رو نہ، جدوں ماں دا ایڈا فرمانبردار اے، چپ کر ماں دعا دیندی اے، تے اویس ماں دی خدمت ای کری جا۔ تینوں ماں دیاں دعاواں نیں، سارا جگ نبی دیاں گلاں کرے گا، نبی تیریاں گلاں کرے۔ جا اویس پترا، جگ تے رب جیہدیاں گلاں کردا ای، او نبی تیریاں گلاں کرے گا۔ سائیں سردار نے آکھیا سی، کوئی کول رہ کے جادوگر آکھے، تے کوئی آ دوروں درجے لے جاندا، اودوں رہندا ای ککھ سردار سائیاں، جدوں اپنا ای ککھ نہ رہ جاندا۔ گرامی قدر حضرات، اوہ سن جنہاں نے اپنا آپ ای مصطفیٰ کریم۔